بسم الله الرحمن الرحيم تے محترم جناب بھائی غلام حسین قصوری صاحب المعروف الحبیب اسلامک سینٹر حبیب آباد والے انہاں دی فرمائش ہے کہ عظمت باب دے حوالے نال نظم پیش کر کے تے تہاڈے کولوں اجازت چاہاں گا تسی ذرا بیدار ہو جاؤ ہوشیار ہو جاؤ خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظ اللہ تعالیٰ انہاں دا جاندار شاندار بیان سنن واسطے تیار ہو جاؤ بڑی محبت والے جملے توجہ کر دے جانا اللہ اللہ میں قربان جاواں سونا جگتے شاہ ہے امم مایا سونا جگتے شاہ ہے امم مایا ونڈن دکھیاں دے غم مایا ونڈن دکھیاں دے غم مایا سونا جگتے شاہ ہے امم مایا ونڈن دکھیاں دے غم مایا کوئی عبداللہ دا چین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے سونا رب دا فضل تے کرم مایا سونا رب دا فضل تے کرم مایا ونڈن دکھیاں دے غم مایا ونڈن دکھیاں دے غم مایا سونا جگتے شاہ ہے امم مایا سونا جگتے شاہ ہے امم مایا ونڈن دکھیاں دے غم مایا اور بڑی محبت والا جملہ بڑی توجہ طلب جملہ اے زندہ قبراں وچ پیندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آو رو رو کہندیاں سی تیرا آو نہ ساڈے کم آیا تیرا آو نہ ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا اور سونا جگ تے آ پیو آیا اے اور سونا جگ تے آ پیو آیا اے اور جندی کل کائنات ریا آیا اے اور جندی کل کائنات ریا آیا اے امت دا بن حاکم مایا امت دا بن حاکم مایا ونڈن دکھیاں دے غم مایا ونڈن دکھیاں دے غم مایا سونا جگتے شاہ ہے امم مایا سونا جگتے شاہ ہے امم مایا ونڈن دکھیاں دے غم مایا ونڈن دکھیاں دے غم مایا اور بوا تیری جنت